دور تائیں سن دے گئے بین بیرائے آواز طواف دی دور تائیں سن دے گئے بین بیرائے
طواف دی دور تائیں سن دے گئے بین برائے آواز طواف دی دور تائیں سن دے گئے بین برائے آواز طواف دی دور تائیں سن دے گئے بین برائے آواز طواف دی دور تائیں سن دے گئے بین برائے آواز طواف دی دور تائیں سن دے گئے بین برائے آواز طواف دی دور تائیں سن دے گئے بین برائے آواز طواف دی دور تائیں سن دے گئے بین برائے آواز طواف دی دور تائیں سن دے گئے بین برائے حج پڑھن والے حج پڑھ دے رے حج پڑھن والے حج پڑھ دے رے کوئی لون دی آن دی نائے آواز طواف دی دور تائیں سن دے گئے بین برائے آواز طواف دی دور تائیں سن دے گئے بین برائے دور تائیں سن دے گئے بین برائے آواز طواف دی دور تائیں سن دے گئے بین برائے حج پڑھن والے حج پڑھ دے رے حج پڑھن والے حج پڑھ دے رے گئی روندی آن دی مائے آواز طواف دی دور تائیں حج پڑھن والے حج پڑھ دے رے حج پڑھن والے حج پڑھ دے رے گئی روندی آن دی مائے آواز طواف دی دور تائیں سن دے گئے بین برائے آواز طواف دی دور تائیں سن دے گئے بین برائے آواز طواف دی دور تائیں سن دے گئے بین برائے آواز طواف دی دور تائیں سن دے گئے بین برائے آواز طواف دی دور تائیں سن دے گئے بین برائے سن دے گئے بین برائے آواز طواف دی دور تائیں سن دے گئے بین برائے آواز طواف دی دور تائیں سن دے گئے بین برائے سن دے گئے بین برائے آواز طواف دی دور تائیں سن دے گئے بین برائے آواز طواف دی دور تائیں سن دے گئے بین برائے حج پڑھن والے
اكبر نہیں ولنا نہیں ولنا اكبر نہیں
سفر کردا پہ کمر جھکایا بیتے رو رو کے سفر کردا
سفر کر دا تے کمر جھکایا مدد رو کے سفر کر دا تے کمر جھکایا مدد رو کے سفر کر دا سجاد نو نہیں بولنا عائشہ کردی اے نگری Thank you.
دا پیا کمر جھکایا بد رو رو کے سفر کردا پیا کمر جھکایا بد رو رو کے سفر کردا پیا کمر جھکایا بد رو رو کے سفر کردا پیا کمر جھکایا بد رو رو کے سفر کردا Hussein!
السلام عليك يا نبي الله.